پاک نبی اس دی قدر پچھاڑیا کر رب دے در نو چھڈ کے سرنو رب دے در نو چھڈ کے سرنو قبراں تے نہ دریا کر رب دا بندہ بن جا بندیا بندیاں تو نہ ڈریا کر۔ حمد و ثنا دے تمام معطر و مطہر کلمات اللہ وحدہ لا شریک دی اکیلی تنہا ذات اعلیٰ و بالا واسطے جو ساری کائنات دا سمیع و بصیر ہے، محیط خبیر ہے، ان اللہ علی کل شیء قدیر ہے، جو سب دا خالق ہے، اسی سب او دی مخلوق ہاں، جو سب دا مالک ہے، اسی او دے مملوک ہاں۔ درود و سلام پیغمبر کائنات امام اعظم فخر اعظم امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے، بخشش و مغفرت دیاں دعاواں صحابہ کرام واسطے، تابعین واسطے، تبع تابعین واسطے، اور خصوص بالخصوص دعا کرو اس مسجد دا کوئی نمازی یا ساڈے جو کسی دی والد والدہ یا دوویں اس دنیا فانی تو چلے گئے، اللہ انہاں دیاں قبراں دے اُتے کروڑاں رحمتاں دا نزول فرمائے، اور جنہاں چوں ساڈے والدین زندہ نے اللہ ساڈے ماں باپ نو صحت و تندرستی والی زندگی عطا فرمائے۔ حضرات جی وقار، تسا احباب دے سامنے قرآن مجید فرقان حمید اللہ رب العالمین دی لا ریب اور بے عیب کتاب دے اندروں جس آیات کریمہ دے کچھ الفاظ تواڈے سامنے تلاوت کیتی ہے، انہاں دا ترجمہ اور خلاصہ یہ ہے کہ خالق کائنات انیاں نعمتاں دین دے باوجود ساری مخلوق نو بناؤن تو بعد اللہ نے اپنے نبی دے سینہ مبارک تے جڑا قرآن نازل ہویا، اس قرآن مجید دے اندر ارشاد فرمایا وما قدر اللہ حق قدری، اللہ دی ذات فرماؤندی ہے کہ انہاں لوگاں نے میری قدر نہیں کیتی جویں قدر کرن دا حق سی۔ حضرات جی وقار، اللہ رب العالمین نے ایک کیڑی گل ول اشارہ فرمایا، اے اپنی مخلوق انساناں نو کس بات دی اللہ رب العالمین نے تلقین فرمائی ہے۔ خالق کائنات نے فرمایا وما قدر اللہ حق قدری، کہ انساناں نو بناؤن والا میں رب ہاں، انہاں واسطے طرح طرح دے میوے، انہاں واسطے کھان پین دا انتظام، پین واسطے مٹھے پانی دا انتظام اللہ نے زمین چوں کڈ چھڑیا، مٹی دے اندروں میرے رب نے پانی جاری فرما دیتا، پتھراں دے وچوں چشمے جاری فرما دیتے، اور خالق کائنات نے کنیاں نعمتاں تو تینوں تے مینوں نوازیا کہ بندہ ایک کنک دا دانا سٹدا ہے، او دے وچوں کئی کئی دانے نکل آوندے نے۔ یہ ساریاں اللہ دیاں نعمتاں نے، یہ ساریاں کی نے؟ اللہ دیاں نعمتاں نے۔ بات نو بڑی اج دا جمعہ یقین کرو، میں کہنا چاہواں گا کہ میرے سمیت اگر اسی اس جمعے تے عمل کر لئیے تے یقیناً اللہ دیاں نعمتاں دا حق تے نہیں اسی ادا کر سکدے، کیونکہ ساڈی یہ اوقات نہیں، ساڈی جسم اور ساڈی زبان دے اندر اتنی طاقت نہیں کہ اسی اللہ دیاں نعمتاں گنیے، انہاں دا شمار کریے، پھر او دا شکر ادا کریے۔ مگر جیڑا اج دے جمعے تے عمل کرے گا، مینوں یقین ہے کہ انشاءاللہ العزیز وہ بندہ جنت چ نہیں بلکہ جنت الفردوس نبی پاک دا ساتھ اللہ نو نصیب فرمائے۔ عمل
عمل ضروری ہے۔ حضرات جی وقار، جسم دے اندروں انسانی یا جانور دے جسم دے اندروں روح نکل جائے، جسم دے اندروں بات نو سمجھنا، جسم دے اندروں روح نکل جائے تے بندے دا جسم نکارا ہے۔ کی ہے؟ توجہ کرنی ہے۔ جمعے دا مطلب ہوندہ ہے کہ اسی کو درس و تدریس جڑی کردے کروانے اسی انہوں سمجھ لئیے۔ بندے دے جسم چون نوجوان ہوئے، شی جوان ہوئے، باڈی بلڈر ہوئے، کبڈر ہوئے، پاویں کو بزرگ صحت مند ہوئے، جسم چوں روح نکل جائے تے بندے دا جسم نکارا ہے، او دی کوئی قدر و قیمت نہیں۔ بلکہ اگر باپ دے جسم چوں روح نکل جائے تے بیٹیاں تے بیٹے جڑے بڑی محبت کرنے والے آ، بیوی جڑی بڑی محبت کرنے والی ہے، اگر ماں موجود ہے، بیٹے دے جسم چوں روح نکل جائے تے ماں جڑی اپنے پتر دے پیر چ کنڈا وجنا بھی گوارا نہیں کر دی، او بھی ماں کہہ دیندی ہے کہ دفنا دیو کتے میرے پتر دے جسم چوں بدبو نہ آ جائے۔ حضرات جی وقار، روح نکل جائے، جسم دی کوئی قدر و قیمت نہیں، جسم نو گھر چ رکھنا بھی پاویں پتر سکا کیوں نہ ہوئے بندہ گوارا نہیں کردا۔ اسی طرح ہی وما قدر اللہ حق قدری ہی، بندہ ایمان والا ہوئے، کلمہ بھی پڑھدا ہوئے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ایمان والا بھی ہوئے، کلمہ پڑھن والا بھی ہوئے، اسلام دا دعوے دار بھی ہوئے، نماز پڑھن والا بھی ہوئے، روزے رکھن والا بھی ہوئے، حج کرن والا بھی ہوئے، زکوٰۃ ادا کرن والا بھی ہوئے، غریباں تے مسکیناں نو کھانا کھلاؤن والا بھی ہوئے، غریباں دے وچ راشن تقسیم کرن والا بھی ہوئے، غریباں دیاں بچیاں دیاں شادیاں کروان والا بھی ہوئے، غریباں دے گھراں دے کوٹھیاں دیاں چھتاں بناؤن والا بھی ہوئے، ہر سال حج کرن والا بھی ہوئے، اگر او دے اسلام دے اندر، او دے ایمان دے اندر خدا دی قسم توحید نہیں ہوئے گی تے او دا ایمان بھی نامکمل ہے۔ کوئی بھی عمل کر دے رہو، حج ساری زندگی کر دے رہو، جان دے ہو میرے نبی پاک علیہ السلام نے اپنی زندگی چ حج کنے کیتے؟ کنے جی؟ ایک حج کیتا۔ تے ابو جال نے کنے حج کیتے؟ ایک دا تے 17 دا بڑا فاصلہ، 17 بھی نہ لاؤ، 10 بھی لا لو، 5 بھی لا لو، پھر بھی میرے نبی نالو حج زیادہ کیتے۔ مگر ابو جال جائے گا جہنم دے اندر، حج نہیں بلکہ تسی تفسیر دا کتے ابو جال دی زندگی پڑھو تے جڑے حج کرن واسطے ہوندے انہاں نو ستو مٹھا پانی جڑا شربت آلہ قسم دا ہوندا او ابو جال خود پلاوندا، یعنی کہ حاجیاں دی سیوا کردا، مہماناں دی مہمان نوازی کردا، مگر حج بھی قبول، بولو تے صحیح، حج بھی قبول نہیں ہوئے۔ ستو پیونا حاجیاں نو بھی قبول نہیں ہویا، کیوں؟ کیونکہ وہ دی زندگی دے اندر لا الہ الا اللہ محمد الرسول اللہ جی موجود نہیں۔ اور اس بات نو ذہن نشین کر لو، اسی تے کہہ دینے ہیں نا جی او جناب فلانا تے وابی ہے جی، او بابیاں نو نہیں مندا، میں کہنا خدا دی قسم جڑا اللہ دے ولی دا منکر ہے، پاویں او وابی ہوئے، دیوبندی ہوئے، بریلوی ہوئے، شیعہ ہوئے، جیڑا اللہ دے ولیاں دا منکر ہے اس بندے دی وکاتی زندگی۔ ولی دا مطلب کی معنی کی اللہ دا دوست، اللہ دا قریبی، تے جیڑا رب دے قریبیاں نال یاری نہ لاوے اس بندے دی یاری دا کی فائدہ۔ حضرات جی وقار، توحید ایک ایسی مضبوط رسی ہے جیڑی سانو کھچ کے جنت دے اندر لے جائے گی۔ تے دعا کرو اللہ تینو تے مینو توحید جیسی عظیم نعمت تو اللہ مالا مال فرمائے، کہہ دیو آمین۔ حضرات جی وقار، اگر اسی قرآن دا مطالعہ کریے نا جی تے قرآن سانو کھول کھول کے بیان کردا ہے کہ کوئی نبی، کوئی پیغمبر، کوئی رسول، کوئی صحیفے والا یا کتاب والا
کوئی بھی نبی ایسا نہیں آیا جڑا میرے رب دے کولوں نہیں سی منگدا، جڑا رب دے کولوں نہیں سی منگدا۔ اگر کسے نو پھر بھی یقین نہ آوے تے میں رب دا قرآن پڑھن لگا، اور یقین منو ناممکن نو ممکن بناؤن والے نو ہی رب کہندے نے۔ 120 سال دی عمر ہو جائے، عورت بھی بانج ہوئے، اللہ نے قرآن چ بیان فرمایا، آؤ ذرا میں تانوں دساں کہ اللہ دی ذات دے کولوں جدوں بندہ منگدا ہے نا تے میرا رب دیندا ہے، میرا رب دیندا ہے۔ صرف منگنا نہیں آندا تینوں تے مینوں۔ آ میں تینوں دساں کہ رب دی ذات تے ادوں بھی دے دیندی ہے جدوں کوئی نام و نشان بھی نہ ہوئے۔ کہو سبحان اللہ۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، مسلمانہ ذرا پھر اللہ دا قرآن پڑھیے۔ خالق کائنات دی لا ریب تے بے عیب کتاب نو کدی کھولیا کر۔ میں اپنی بات نہیں کراں گا، جننے بھی میرے ویر آئے نے، کوئی جنابے والا بریلوی مسلک نال تعلق رکھن والا ہوئے، کوئی دیوبندی مسلک نال تعلق رکھن والا ہوئے، پھر سارے بغض مکا دئیے۔ کوئی اہل تشیع مسلک نال تعلق رکھن والا میرا ویر ہوئے، کوئی جناب والا اہل حدیث جماعت نال تعلق رکھن والا ہوئے، کسے تے کوئی پابندی نہیں۔ جڑیاں میں قرآن دیاں ایتاں پڑھاں گا، جڑا میں ترجمہ تیرے سامنے پڑھاں گا، میں سمجھاں گا، میں اللہ دے اگے دعا بھی کراں گا، میرے مولا مینوں حق دی دعوت دین دی توفیق عطا فرما۔ ذرا اللہ دا قرآن سندا جاؤ۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، خالق کائنات نے فرمایا سورۃ مریم، ذرا 16واں پارا پڑھ، تینوں اللہ دا قرآن کھول کھول کے گوائیاں دے رہا ہے۔ اللہ دا قرآن تینوں دسدا پیا ہے نال، اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا قاف ہا یا عین صاد۔ آؤ ذرا اللہ دا قرآن سنو، آؤ ذرا مسلمانوں ایمان نو تازہ کر لینا۔ اج مسلمانہ میرا ہے تیرے واسطے پیغام ہے، تو جتے گھر دے اندر جا کے جتے کیبل لگا کے بیٹھ جانا ہے، کتے نویں سال دیاں چوٹیاں خوشیاں منانا ہے، کتے ڈائجسٹ تے کتے جناب نوجوان ویرانوں نوجوان بھیناں نوں میں پیغام دیاں گا کہ جتے سکول دیاں انیاں کتاباں پڑھ دے ہو، کتے رب دے قرآن دا بھی مطالعہ کریا کر، کتے اللہ دی کتاب نو کھولیا کر۔ ذرا میں تینوں دساں رب دا قرآن کی گوائیاں پیا دیندا ہے۔ اج مسلمانہ تو رب نو چھڈ کے غیراں تے دراں تے جانا ہے نا۔ میں تینوں دساں اللہ دا قرآن کھول کھول کے جنابے والا صاف صاف بیان پیا کردا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا ذکر رحمت ربک عبدہ زکریا۔ آؤ ذرا توجہ کرنا، اللہ دا قرآن گوائیاں پیا دیندا ہے نا۔ خالق کائنات نے اپنے پیغمبر اپنے نبی حضرت زکریا علیہ السلام دی اتے رحمت فرمائی۔ اللہ نے قرآن چ بیان فرمایا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی، اے وضحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے ماداغ دے کاجل والے علم نشرہ دے سینے والے والنجم اذا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا دیاں بولیاں والے یاسین دے تاج والے طٰہٰ دی شان والے مزمل دی کملی والے مدثر دی چادر اوڑھ کے سون والے سونیا محبوبہ اپنی امت دے لوگاں نو دس دیو۔ اللہ جی کی دسیے فرمایا اے میرے نبی اپنی امت دے لوگاں نو دسو میرے تو پہلے ایک نبی آیا، ایک اللہ نو منن والا آیا، اللہ دی توحید دا اعلان کرن والا آیا۔ آؤ بزرگو تسی بھی سن لینا، آؤ جڑے بے اولاد بیٹھے ہو، خدا دی قسم رب دے قرآن تے عمل کرنا تیرا کام ہے، تے تینوں اولاد دے دینا میرے رب العالمین دا کام ہے۔ کسے دی عمر ہو جائے نا جی شادی نو کو 5-6 سال ہو جان تے بڑا ایماندار ہوئے تے ایمان تے مضبوط رہن والا ہوئے تے آنڈنا گوانڈنا آمدیاں نے آ کے او دی بیگم نو کہندیاں تیری شادی نو 6-7 سال ہو گئے
تے تیرے گھر کوئی دھی پت نہیں ہویا، اگوں جواب دیندی بڑیاں دوائیاں لئیاں، بڑے حکیماں تے طبیباں کول گئے ہاں مگر کدی بھی فرق نہیں پیا، تے اگوں کہندیاں تو اس طرح کر، تو فلانی جگہ تے جا، تے وہ بابا اللہ تعالیٰ معاف فرمائے اے ساڈے معاشرے چ چل رہا کہ وہ بزرگ آ، وہ ٹھڈ تے دھنی اُتے بنن واسطے توید دیندا تے گھر چ اولاد ہو جاندی ہے۔ وہ ظالم آئے نبی دی شریعت دا جنازہ کر دیتا، رب دی توحید نو پامال کر دیتا۔ آج سن میں تینوں دساں خدا دی قسم تے جوانی دے اندر جڑے نے کدی بھی نا امید نہ ہویا جے، لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو مایوس ہونا بھی سب تو بڑا گناہ ہے۔ اللہ دی رحمت نو نہ چھڑیا جے، تو تے 30-40 سال دی عمر دی اندر نا امید ہو گیا، میں تینوں او بابا وکھاواں جدی 120 سال عمر بھی ہوگی تے رب نے پتر دے چھڑیا۔ کہو سبحان اللہ۔ اللہ نے پھر حضرت زکریا علیہ السلام دے منگن دا طریقہ بیان فرمایا کہ رب دے کولو منگ دے کیویں، آخری عمر ہوئے نا جی، ہن جداں کہ چٹی داڑھی والے ساڈے حاج صاحب بیٹھے نے، اس عمرے بندے 4 بیٹھے ہون، اج جداں بزرگ بیٹھے نے تے نوجوان بھی بیٹھے ہون تے بابے ہون تے بیگم بھی گھر ہوئے تے رب دے کول آ کے منگن 80 سال دی عمر ہو جائے تے کہن اللہ پتر ہی دے دے، تے نال دے نے کہنا لے بڈھے وارے بابے نو دیکھ اولاد دا عشق چڑھیا، اللہ اکبر۔ تے حضرت زکریا علیہ السلام دا منگن دا طریقہ ویکھو کیسا رب نے بیان کیتا۔ حضرت زکریا علیہ السلام دی محبت ویکھو کہ نا امید نہیں ہوئے، تے میرا بھی تانوں یہ پیغام ہے، میرا نہیں بلکہ رب دا حکم ہے کہ رب دی ذات تو نا امید نہیں ہونا۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، اللہ رب العالمین نے فرمایا اذ نادى ربه نداء خفیا۔ مسلمانہ ذرا منگنا ویکھ، اے منگن والا نبی تے دین والا، بولو تے صحیح توجہ میرے وال رکھنی، اج دا جڑا جمعہ نا جی رل مل کے چلیں گے دی سمجھ آئے گی۔ اذ نادا ربہ، اے زکریا نبی اللہ دی بارگاہ جائے ہولی ہولی پہ منگ دینے، آہستہ آواز دے نال پہ منگ دینے۔ اللہ رب العالمین نے فرمایا اے میرے نبی، اے جڑے جناب والا اے درباراں تے جا کے اچھی اچھی منگ دینے، اے جناب والا ادھی رات نو منگ دینے، انہاں نو دس دیو۔ اللہ جی کی دسیے فرمایا نادا اذ نادا ربہ، اے میرا زکریا نبی اے میرے کولو خفیہ طریقے دے نال منگدا، کداں منگدا؟ اے جناب والا اذ نادا ربہ نداء خفیا، اے میرا زکریا نبی ہولی ہولی منگدا، آہستہ آواز دے نال منگدا۔ مسلمانہ ذرا تفسیر اٹھا کے دیکھ، ذرا سن البیان اٹھا، میں تینوں دسدا جاواں تاکہ تینوں کتاب لبنی نہ پوے۔ بریلوی بھی سن لے، وہابی بھی سن لے، دیوبندی بھی سن لے، شیعہ بھی سن لے۔ میں نہیں کہندا وہابیاں دا ترجمہ پڑھ لو، میں یہ بات نہیں کہاں گا کہ جناب والا سعودیہ دا ترجمہ پڑھ لو، میں کہاں گا قرآن بھی اپنا پڑھ لے، اپنے جناب والا مفتی دا ترجمہ پڑھ لے، تینوں پتہ لگ جائے زکریا نبی رب کولو کیویں منگدا۔ اللہ رب العالمین نے فرمایا کہ زکریا نبی اللہ دے کولو منگدے نے، کی منگدے نے اوگے دساں گا۔ اذ نادا ربہ ندان خفیہ، زکریا علیہ السلام اللہ دے کولو ہولی ہولی منگ دے، تے میں اس بات نو دوجے طریقے نال اپنا ترجمہ دینا کہ ہولی ہولی اس واسطے منگیا کہ مشرکاں نو پتہ چل جائے تسی زمین تے بھی ہولی منگو گے رب میرا سن لیندا ہے، کیونکہ اللہ دی ذات دے بارے اللہ دا قرآن گواہ نا کہ اللہ دی ذات محیط الخبیر ہے، اللہ دی ذات سمیع و بصیر ہے، اللہ دی ذات سمیع و بصیر ہے، اللہ دی ذات علیم بذات الصدور ہے۔ ہجے تم منگے نا اللہ تے بھی فرماوندا ہے، اللہ دی ذات تے بھی فرما رہے نے تو زبان چو نہ منگ، او گونگیاں نو دین والا کون؟ گونگیاں نو دین والا اللہ، جڑا بول نہیں سکدا انہوں بھی دین والا اللہ۔ اس بات تو پتہ چلیا ساری کائنات دے اندر سارے بابے جننے نے سارے بولیاں سن دے نے، سارے پکاراں سن دے نے، مگر سنیو بغیر جڑا دیندا ہے وہ کون ہے؟
او اللہ دی ذات تے پھر میں کیوں نہ کہاں اذنا دا ربہ نداء خفیہ اے آدم جناب والا زکریا نبی اللہ دے کولو ہولی ہولی پہ منگ دے نے آ مسلمانہ ذرا میں تینوں دساں منگ دے کی نے اے جناب والا اللہ دے اگے عرضاں کر دے نے قال ربی انی وہن العظم منی واشتعل الرأس آ ذرا اس گل تے کھلو کے آ ذرا قرآن دیاں ایتاں نو سمجھ اج سانو اخبار دی سمجھ نہ آوے نا جی 4-5 بندے منجے تے بیٹھے ہون تے یار آ سرخی دی سمجھ نہیں آن ڈئی تے نال دے عقل مند بیٹھے ہوندے اللہ تو ساری عمر چلا ہی رہنا لیا میں تینوں سمجھاواں اس گل تے ذرا غور کریو کدی رب دے قرآن دی ایت سمجھ نہ ہی ہوے تے اسی کدی کسے نوں پوچھیا اسی کدی کسے کولوں نہیں پوچھیا اے خوش ہونے والی گل نہیں تے یہ حقیقت بات ہے تیرے تے میرے واسطے مرن دا مقام ہے اور نوجوان بیٹھے نے کنے ایسے نوجوان نے کہ جڑے ڈیلی دے 3 ایتاں ترجمے نال پڑھدے نے ایک ایت ہی کیڑا بندہ جڑا ترجمے نال پڑھدا تے پھر اسی کہیدا یار کوئی نہیں مولوی سمجھا دیندے نے ایک بات ذہن نشین کر لو نوح نبی دی بیوی رب دی توحید تو دوڑ گئی تے اللہ نے فرمایا جہنم دے اندر جائے گی تے غور کر کسے مولوی کسے پیر کسے فقیر کسے محدث نے تینوں نہیں بخشوانا اگر تینوں بخشنا ہے تے میرے رب دی ذات نے بخشنا تے اگر تیرے سینے چ توحید ہوئی تے بخشیا جائے گا آ ذرا توجہ کر ہن اگلی بات آ گئی ہن حضرت زکریا علیہ السلام دی عمر ہو گئی 120 سال تے بیگم دی عمر ہو گئی 99 سال 80 لا لو 70 لا لو مگر یہ بیوی بانج ہے یہ بچہ نہیں جن سکتی تے ہون حضرت زکریا علیہ السلام اللہ دے کول التجاواں پہ کر دینے آ ذرا سن التجا کی کر دینے تے رب دا دین دا انداز ویکھ رب دے دین دا انداز ویکھی تے زکریا علیہ السلام دے منگن دا انداز ویکھی کیونکہ زکریا علیہ السلام نو پتہ سی زکریا علیہ السلام نو پتہ سی کہ رب دی ذات نے دے دینا تے زکریا علیہ السلام دا ایمان کداں مضبوط ہویا آ میں تینوں وہ بھی دساں ایک دن حضرت زکریا علیہ السلام سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ مریم علیہ السلام کمرے نو کنڈا لایا تالا لایا بوا ٹویا تے چلے گئے ہن حضرت زکریا علیہ السلام کفالت کردے نے آپ نو سام رہنے حضرت مریم علیہ السلام نو آپ دے کھانے پینے دا انتظام کردے نے حضرت زکریا علیہ السلام مریم علیہ السلام دا ایک دن ایسا ہویا کہ زکریا علیہ السلام آئے کمرے دے اندر کتھے آئے کمرے دے اندر جتھے حضرت مریم علیہ السلام بیٹھیاں نے آؤ ذرا غور کرنا آؤ مسلمانوں ادھروں جناب والا زکریا علیہ السلام نے دروازہ کھولیا دروازہ جس ویلے کھولیا تے کی پے ویندے نے اے ویکھیا کہ حضرت مریم علیہ السلام بیٹھیاں نے تے قریب جناب والا پھل پے نے اے جڑا سردیاں والا پھل ہے او بھی پیا تے جڑا گرمیاں والا پھل ہے او بھی پیا حضرت جناب والا زکریا علیہ السلام نے سوال کیتا نہیں مریم نہ چھت دے وچوں کوئی سوراخ میں اپنی زبان چ اے جناب والا نہ تے چھت والوں کوئی مینوں مورا نظر پیا ہوندا دروازہ بھی میں کھولیا میرے تو پہلے کون آیا حضرت مریم علیہ السلام نے جواب دیتا آن والا کوئی نہیں ہے بھیجن والا میرا خدا ہے بھیجن والا کون ہے میرا اللہ پھر میں اپنی بات دے ول چلا ادھروں جناب والا زکریا علیہ السلام اللہ دی بارگاہ چ دعاواں پہ کر دینے ذرا رب دا قرآن کھول آؤ جنے بھی مسلمان بیٹھے ہو ایمان والے ہو اج اپنے گھراں دے اندر جا کے سورت مریم کڈنا میری بات تے نہ رہنا میری بات غلط ہو سکتی ہے میرے مسلک دے کسے بھی شیخ دی بات غلط ہو سکتی ہے مگر ایمان والے رب دا قرآن کدی بھی غلط نہیں ہو سکدا ذرا اللہ دا قرآن پڑھ اپنے اپنے مسلک دے مولوی دا ترجمہ پڑھ لینا مسلمانہ ادھروں حضرت زکریا علیہ السلام اے جناب والا آخری عمرے آ گئے اللہ نے عمر دے تقاضے بیان کر دیتے خالق کائنات نے فرمایا قال ربی انی وہن العظم منی واشتعل الرأس شیبا مسلمانہ ذرا غور کردہ جاؤ آؤ اللہ والے ذرا غور کر دے جانا خالق کائنات نے فرمایا کہ زکریا علیہ السلام میرے کولوں منگدا کیڑے ویلے
زکریا علیہ السلام میری بارگاہ چ کدوں آیا؟ اے جناب والا 30 سال دی عمر چ آیا؟ نہیں فرمایا 40 سال دی عمر چ آیا؟ فرمایا نہیں فرمایا 50 سال دی عمر چ آیا؟ فرمایا نہیں، اللہ نے قرآن چ بیان فرمایا واشتعل الراس، فرمایا جدو جناب والا زکریا علیہ السلام دے ہڈیاں دے وچوں یخنی مک گئی، جدو آخری عملے چلا گیا، پنجابی دے وچ جدوں اسی کہیدا لے بابے دیاں قبر چ لتاں تے بڈھے وارے پتر پیا منگدا، انج کہہ لو کہ جدوں بڈھے ہو گئے تے رب دے کولوں التجا کیتی، یا رب العالمین جویں تو مریم علیہ السلام نو جناب والا بے موسمے پھل دتے، مینوں بے موسمہ پتر بھی دے دے۔ بے موسمہ جناب والا میں بڑھا ہو گیا، آج را اللہ دے قرآن تے غور کردہ جاؤ۔ فرمایا قال ربی انی وہن العظم بنی واشتعل الرأس شیبا ولم اک بدعائک ربی شقیا۔ اللہ دا قرآن پڑھ، سورت مریم نو اٹھا، اگے خالق کائنات دا قرآن کی گوائیاں پیا دیندا ہے۔ اے جناب والا اللہ دا قرآن بیان فرماوندا ہے، 2 ایتاں چھڑ کے اگلی ایت دا ترجمہ پیش کرن لگا۔ راج کو سورت مریم نو کھول، اپنے گھر دے اندر جا کے سورت مریم نو اٹھا، کسے جناب والا فرقے دا نہ پڑھ، جس مسلک نال تیرا تعلق ہے او جناب والا مسلک دا ترجمہ اٹھانا تیرا کام ہے۔ تے زکریا علیہ السلام دا منگنا ویکھ تے پھر رب دا دینا ویکھ، اللہ دا قرآن بیان پیا کردا ہے نا۔ ادھروں جناب والا زکریا علیہ السلام دی عمر بھی بڑھاپے دے اندر، اے جناب والا جدو بیوی ول ویکھیا، جدو بیوی ول ویکھیا تے بیوی بھی اسیاں تو ٹپ گئی، اے جناب والا بیوی دی آخری عمر، ادھروں زکریا علیہ السلام دے بھی آخری لمحات بڑھاپے دی عمر دے اندر چلے گئے۔ اے اللہ دے کولوں منگدے رہے۔ ایک دن میرے رب دا پیغام آیا، میرے رب دا خط آیا، میرے رب دا آرڈر آ گیا، میرے رب دا آرڈر آیا۔ اللہ رب العالمین نے فرمایا فرشتیو جاؤ میرے نبی زکریا دے کولو چل جاؤ، انہیں میرا در نہیں چھڑیا، وہ توحید دے قائم و دائم رہا۔ مسلمانہ ذرا غور کردہ جائیاں جا اپنی توحید دی اتے قائم ہو جاؤ، توحید دا دامن نہ چھڑی، خدا دی قسم میرا رب دے ممکن نو ناممکن نو ممکن بنا دیندا، اے میرا رب دی ذات جدوں چاہے جتھے چاہے عطا کرن والا ہے۔ اللہ دی ذات واسطے کچھ ناممکن نہیں۔ ہن زکریا علیہ السلام جدو اپنے ال بھی ویکھیا، بیوی ال بھی ویکھیا تے پھر اللہ دا پیغام آ گیا۔ اللہ دا پیغام کی آیا؟ خالق کائنات دا قرآن گواہ، اللہ رب العالمین دا قرآن بولدا ہے نا۔ اے جناب والا نبی زکریا اللہ دے کولو وارث پہ منگدے نے، اللہ مینوں پتر عطا فرما، اللہ مینوں جناب والا نبوت والی لڑی دا وارث عطا کر دے۔ پھر اللہ دا قرآن سن، خالق کائنات نے فرمایا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ۔ اللہ دے کولو پتر پہ منگدے نے، یا رسولی اللہ دے کولو وارث پہ منگدے نے۔ آج ذرا مسلمانہ میرے رب دے دین دا طریقہ ویکھدا جا۔ خالق کائنات نے فرمایا زکریا گھبرانا نہیں، زکریا تو پریشان نہیں ہونا۔ زکریا علیہ السلام نو اللہ نے فرشتہ بھیجیا، جا کے زکریا نو دس دے اسی تینوں پتر بھی عطا کران گے۔ اللہ دی بارگاہ چرز کیتی یا رب العالمین کیویں؟ آج را خالق کائنات دا قرآن پڑھدا جا، اللہ رب العالمین دی بارگاہ سوال کر دے نے، قال ربی اننا یکون لی غلام وقانت امراتی عاقر وقد بلغت من الکبر عتیتیا۔ آج را مسلمان زکریا علیہ السلام اللہ دے کولو پہ منگدے نے، خالق کائنات دی بارگاہ چرز کیتی مولا میں تے بڑھا ہو گیا، میرے تے جناب والا ہڈ پیر بھی کم پورے نہیں کر دے، میری بیوی بھی بانج ہو گئی، اللہ کیویں عطا فرمائے گا؟ خالق کائنات نے فرمایا قال کذالک،
میں تے انج کہاں کہ اللہ رب العالمین نے فرمایا ہوئےگا زکریا گھبراؤندا کیوں ہے جویں میں آدم نبی نو بغیر ماں باپ تو پیدا کیتا میں تے انج کہاں گا رب نے کیا ہوئےگا قال کذالک او زکریا پریشان نہ ہو جویں میں آدم نبی نو پیدا فرما دیتا جویں تیری جناب والا مریم علیہ السلام نو بغیر باپ تو عیسیٰ دے چھڑیا اگر پھر بھی سمجھ نہ آوے تے رب العالمین نے کیا ہوئےگا قال کذالک اگر زکریا تینو سمجھ نہ آئی ہوئے تے پھر مریم دے کمرے چ جدو گیا سے تے تینو بے موسم پھل نظر آئے جویں پھل دتے وے اولاد بھی دے دیاں گا اللہ رب العالمین دا قرآن گواہ خالق کائنات نے فرمایا قال کذالک قال ربک ہوا علی اللہ رب العالمین نے فرمایا اے زکریا منگنا تیرا کم سی میری بارگاہ دی اندر آ جانا تیرا کم سی تے تینوں پتر دے دینا میں رب العالمین دا کم ہے اس بات تو پتہ چلیا کہ جڑا بندہ توحید دے اوتے قائم و دائم رہندا کوئی بھی پریشانی آ جائے کوئی مصیبت آ جائے پاویں خدا دی قسم تیری توڑ کیوں نہ لے جائے توحید تے قائم رہ توڑ لوانا تیرا کام ہے تے دنیا تے جنت بکھا دینا میرے رب العالمین دا کام ہے جس طرح کہ پچھلے جمعے میں بات کر رہا تھا کہ فرعون دی بیوی ہے حضرت آسیہ سلام اللہ علیہا آپ نے جدو توحید دا دامن پکڑیا فرعون نو پتہ لگا توڑ بھی لے جائے پر توحید دا دامن چھڑنا ساڑھے گھر تے یقین کر 3 دن دکان بند رہے نا تے چوتھے دن اسی بابا لبن ٹور پہ نے بھی کیڑا ہوں دکان چلائے گا وہ چلیا بابیاں نے دکانہ نہیں چلاؤنیاں اگر دکانہ چلاؤنیاں تے کنے میرے رب العالمین نے کچھ سمجھ دے لو جی تے بابی نے تاں بابیاں نو میں اہل حدیثاں دا ممبر ویڈیو بن رہی ہے خدا دی قسم جڑا اللہ دے ولیاں نو نہیں ماندا اللہ دے ولیاں نال پیار نہیں کردا یقیناً رب نال بھی پیار نہیں کردا کیونکہ رب نے خود فرمایا اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون اللہ دا ولی بھی تے ولی ہوئے ولا نہ ہوئے او تیڑ کرتا نہ ہوئے کوئی شلوار نہ پائی ہوئے ادھروں ننگا بیٹھا ہے ادھروں بیبیاں جا جا کے کہن ڈیاں لو بابا جی ساڈی چلیے وہ چلیا او دے کول تے اپنے پاؤں نو کپڑے نہیں تے تینوں انہیں کی دے دینا دین والا صرف کون ہے اللہ دی ذات ہے اللہ دے کولو منگ آج ذرا سن کہ تیری تون بھی کیوں اسی تے ڈر جائیدا ہاں یار فلانی جگہ تے وہ بابا جی دے وہ شوگر دیاں بیماریاں دور کر دے بلڈ پریشر دیاں خدا دی قسم کائنات دے وچ ایک میرا واحد اللہ جے کہ جڑا سب کچھ دور کر دیندا ہر بابے کول پاویں ایک شے لے کے جھوٹھی بیٹھا ہے نا میرے رب دے کول سچیاں ساریاں چیزاں جے میرے رب دی عطا جے سب دے اوتے تے رب دے کولوں منگو پاویں سر قلم ہو جائے توحید دا دامن بچے ذبح جان توحید دا دامن سارا کچھ لٹیا جائے توحید دا دامن ابراہیم نبی دی سیرت نے بھی تینوں دسیا آؤ ذرا توجہ کرنا اللہ نے قرآن چ بیان فرمایا فرعون دی بیوی دا تذکرہ کدا تذکرہ فرعون دنیا دے اتے خدائی دعویٰ کرنے والا اپنے آپ کو خدا کہن والا جھوٹے عقائد والیاں دے کولو سجدے کرواؤن والا اے دے کر جئی جتھے جتھے خدا دی قسم شرک دی انتہا ہوئی ہے نا رب نے اتھوں ہی توحید دی ابتدا کر چھڑی توحید دی ابتدا بھی اتھوں ہی کیتی ہے تے جڈا سر چڑھدا شرک والا ہوندا ہے اوڈا ہی پھرے دماغ والا توحید والا اللہ پیدا کر دے دے اگر وہ ڈراؤن والا تے اے اللہ نڈر پیدا کر چھڑدا ہے اے میرے رب دیاں ونڈاں نے اللہ رب العالمین نے جس بندے نے خود خدائی دعویٰ کیتا او دے گھر چوں او دی بیوی نو کھڑیا کر دیتا کہ لے توحید واسطے تو کھڑی ہو جا اور تیرے تے میرے واسطے ایک مثال ہے عورت نالوں مرد دے اندر طاقت ہر لحاظ نال مرد اگے آ تے سن ذرا خدا دی قسم توحید والیاں عورتاں کڈیاں عظیم نے
جنہ دا جنت دے اندر اللہ نے دنیا تے جنتاں دکھا دیتیاں۔ ادھروں آسیہ سلام اللہ علیہا آپ نو فرعون نو جدو پتہ لگا تے انہاں نو قید کروا دیتا۔ آ پھر اللہ دا قرآن سن، آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا۔ ادھروں فرعون نو پتہ چلیا کہ میری بیوی ایک الہ نو منن والی، ایک الہ دی پوجا کرن والی، خالق کائنات نے بڑے سونے لفظاں دے اندر اپنے نبی دے سینے تے نازل قرآن کیتا، وچ تذکرہ سیدہ آسیہ دا کر دیتا۔ فرمایا ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون، اللہ نے فرعون دی بیوی دا تذکرہ کیتا۔ اے بیوی جناب والا ایمان والی بیوی، اللہ دے کولو ڈرن والی بیوی، اللہ دے کولو منگن والی بیوی، اللہ رب العالمین دی وحدانیت دا اقرار و اظہار کرن والی بیوی، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر جھکن والی بیوی۔ آؤ مسلمانوں ذرا آخری بات کراں گا، آؤ ذرا قرآن دے اندر قرآن نو پڑھیا کرو، آؤ سورت مریم نو پڑھ کے ویکھو، سورت تحریم نو پڑھ کے ویکھو، تینوں پتہ چلے توحید دا دامن کتنا مضبوط ہے، اے توحید کنی لذیذ ہے نا، اے توحید دے اندر کنیاں مٹھاساں نے نا۔ خدا دی قسم میں تے گل مکدی مکا دیواں، جڑا بندہ توحید والا ہوئے گا جنت بھی اودی ہوئے گی۔ میں تے گل مکدی مکا دیواں، جڑا بندہ توحید دے اندر ہوندا ہے او بندہ جنت دے اندر ہوندا ہے۔ جدے سینے دے اندر توحید ہوئے نا جی وہی بندہ جنت چ، وہ بندہ دنیا تے بھی جنت چ پھردا تے انشاءاللہ آخرت دے اندر بھی جنت دے اندر پھرے گا۔ دعا کرو اللہ ساڈے سینیاں چ بھی توحید نو پیدا فرمائے، اچھی آمین کہو۔ خدا دی قسم اے توحید جڑے بندے دے سینے دے اندر آ جائے، دنیا دا مال نہ بھی ہوئے تے وہ بندہ مالا مال ہو جاندا ہے، او دا ایمان تازہ ہو جاندا ہے، او دا ایمان پہلا نام توحید دا ہے، لا الہ، بولو تے صحیح، لا الہ الا اللہ، کہ جدوں پہلی سٹے ہی اسی کہہ دینا اللہ تیرے تو علاوہ معبود، اللہ تیرے تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ حاجت روا، غوث اعظم، غریب نواز، تیاں دین والا، پتر دین والا، رزق دین والا، بیماریاں تو شفا دین والا کون ہے؟ صرف اللہ دی ذات ہے۔ آ میں تینوں دساں توحید جڑا بندہ توحید نو اپنے سینے چ پیوست کر لیندا نا تے اللہ دے کول دعا کردا ہے سچے دل دے نال، اللہ ہن تے میں توحید نو اپنے سینے چ زخم برداشت کر لے سارا کچھ، اللہ مینوں دنیا تے جنت وکھا دے، تے اللہ رب العالمین اپنے بندے نو دنیا تے جنت وکھا دیندے۔ آؤ ذرا نہیں، آؤ اللہ دا قرآن پڑھو، آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا۔ ادھروں فرعون نے جناب والا اپنی بیوی آسیہ نو اے جناب والا جیل دے اندر قید کر دیتا گیا، اے جناب والا گائے بگائے فرعون جاندا، ظلمات ستمہ دیاں انتہاواں ہو گئیاں۔ آ ذرا تفسیر ابن کثیر اٹھا کے ویکھ، ادھروں جناب والا آسیہ تے ظلم و ستم دیاں انتہاواں ہو گئیاں، اے جناب والا ہتھاں دے اندر بھی کل گڑ دیتے، پیراں دے اندر بھی میخاں لا دیتیاں، اے جناب والا اس بی بی تے ظلمہ دی انتہا کر دیتی، اے جناب والا صبح بھی ظلم ہوندا، شام بھی ظلم ہوندا، 24 گھنٹے آپ نو بھکھیا رکھیا جاندا۔ مسلماناں ذرا توجہ کردا جائی، اج تو شرک دی دلدل دے اندر دوڑ دوڑ کے جانا ہے نا، آ ذرا میں تینوں دساں توحید والیاں نے اللہ دے پرچم نو بلند کرن واسطے، توحید دے پرچم نو بلند کرن واسطے کنیاں اذیتاں برداشت کیتیاں، کنیاں مصیبتاں تے مشکلاں برداشت کیتیاں نے۔ ادھروں جناب والا سیدہ آسیہ اے جناب والا قید کیتا ہے، ہتھاں دے اندر بھی میخاں نے، پیراں دے اندر بھی میخاں گڈیاں ہوئیاں نے، سارا جسم آپ دا لہو لہان ہے۔ ایک دن جناب والا فرعون آیا، اے جیل دا دورہ کرن واسطے آیا تے اپنی بی بی آسیہ ول پیا جاندا ہے۔ چلدیاں جدوں اپنی بی بی آسیہ دے قریب پہنچیا تے بیوی نو کہن لگا دس مینوں خدا مندی ہے کہ نہیں؟ بیوی نے کو جواب دیتا، فرعونا او ظالمہ جننے مرضی ظلم کر لے، جننے مرضی ستم کر لے، مگر میں ایک الہ دی پوجا نہیں چھڑنی، میں ایک رب دی عبادت نہیں ہو چھڑنی، میں تینوں الہ نہیں ہو مننا۔ مسلمانہ ذرا غور کردہ جائیں، ادھروں جناب والا تفاسیر دے اندر ہوندا ہے، اے جناب والا سیدہ آسیہ سلام اللہ علیہ آپ دیکھ معصوم بچہ ہے نا،
فرعون نے پیغام بھیجا ہے بی بی نے جو قابو نہیں آنا، اے دے بچے نو ذبح کر دیتا جائے۔ مسلمانہ ایمان والے ہو، اولاداں والے بیٹھے ہو، ذرا میری بات نو دل دیاں تختیاں کھول کے لکھ لینا۔ ادھروں جناب والا سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ سیدہ آسیہ، اے توحید دا پرچم بلند کرن والی بی بی، اس بی بی دے ننے جے معصوم بچے نو جناب والا ادھروں لے کے آن والا پیا آندا ہے۔ ادھروں فرعون نے آرڈر دیتا تلوار لے آؤ۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، اے جناب والا سردیاں دا موسم ہوئے، ادھی رات دا ویلا ہوئے تے پتر جناب والا پتر تو ذرا جی رضائی ہٹ جائے ماں دا کلیجہ پھٹ جاندا۔ انج کہہ لو کہ اگر ادھی رات دا ویلا ہوئے ماں تے پتر ایک بستر تے لیٹے ہون تے خدا دی قسم پتر پیشاب کر دے، ماں جناب والا گلی جگہ تے لیٹ جاندی ہے، اپنے پتر نو سکی جگہ تے کر دیندی ہے کہ کتے میرے لال نو ٹھنڈ نہ لگ جائے، کتے میرے لال نو بخار نہ چڑھ جائے۔ ماما اینا پیار کر دیاں نے، ماما مسلمانہ جگ دیاں عزیتاں برداشت کر دیاں، مگر اولاداں دا دکھ برداشت نہیں ہوندا۔ اولاداں واسطے لوکاں دے پانڈے بھی مانج لیندیاں، مگر اولاداں دا دکھ برداشت نہیں کر دیاں۔ ادھروں جناب والا فرعون نے آرڈر دیتا اے جناب والا آسیہ دے لال نو لے آؤ۔ ادھروں تلوار دا آرڈر ہویا، تلوار بھی قریب آ گئی۔ اے فرعون نے اعلان کیتا نی بی بی نی آسیہ اگر تو جناب والا ایک الہ دی پوجا نو نہ چھڑیا، اگر تو ایک الہ دی پوجا نو نہ چھڑیا میں تیرے پتر نو ذبح بھی کر دیواں گا تے تینوں بڑیاں عزیتاں دیواں گا۔ مسلمانہ ذرا اللہ دا قرآن پڑھدا جائے۔ اے سیدہ آسیہ، اے جناب والا اللہ نو یاد کرن والی، اللہ رب العالمین نال محبتاں کرن والی، اللہ رب العالمین نال پیار کرن والی، انہیں آسمانہ وال ویکھیا، اپنے رب وال ویکھیا۔ ادھروں مسلمانہ اپنے رب پل وی ویندی ہے، اللہ دی بارگاہ التجاواں بھی کر دی ہوئے گی۔ سونیا ربا او میرے سچے خالق و مالک اللہ، اے نیلی چھت دیا مالکا، اے سمیع و بصیر اللہ، اے محیط الخبیر اللہ، اے سمیع و بصیر اللہ، میری مددہ فرما۔ اللہ میں تیرے توحید واسطے قربانیاں پئی دینیاں، اللہ میں تیری توحید وال پئی آئیاں، اللہ میرے تے عزیتاں پئی آئیاں نے، اللہ میرے تے بڑیاں مصیبتاں پئی آئیاں نے۔ ادھروں جناب والا فرعون نے آرڈر دیتا نی بی بی میں نو سجدہ کرے گی یا نہیں، اگو بی بی نے جواب دیتا فرعون او ملونا شیطانہ میں تیری پوجا نہیں کراں گی، میں کدی اپنے رب تو علاوہ کسے در تے نہیں جھکاں گی، میں کسے دے در تے اتے نہیں سجدہ کراں گی۔ ادھروں مسلمانہ ذرا توجہ کردہ جا، اے سیدہ آسیہ نے جدو انکار کیتا ادھروں ظلم دی تلوار چلی، اے ننا جیا معصوم بچہ سبائے ہویا، انا للہ و انا الیہ راجعون۔ اے جدو بچے دی روح پرواز کر گئی، اے سیدہ آسیہ اللہ کل دعا پیاں کر دیاں نے، ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ۔ اللہ دی عقل تجاوہ بھی کر دی مولا، میرا دامن چھوٹا، اللہ میرا حوصلہ بھی چھوٹا، اللہ میرے کول ہڑ ظلم برداشت نہیں ہوندے، اللہ مینوں اپنی جنت دیاں راواں وکھا دے، اللہ میں توحید دا دامن پکڑیا، اللہ تاکہ تیری جنت مل جائے، اللہ تیری جنت دی مہمان بن جاوا۔ ادھروں سیدہ آسیہ اپنے رب نال کانٹیکٹ کیتا تے پھر رب دا قرآن گوائے نا، اللہ رب العالمین نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ مسلمانہ رب دا قرآن گوائے جدو جدو کوئی رب ول گیا ہے اللہ نے انعام دیتے نے۔ مسلمانہ ادھروں سیدہ روندیاں نے،
روندیاں روندیاں جدوں آسماناں والوں پیغام آیا خالق کائنات دی رحمت دا دریا جدوں جوش وچ آیا اللہ نے فرمایا ہوے گا نی آسیہ لے پھر تو ساڈے نال پیار کرن والی ہے ساڈے نال محبتاں کرن والی ہے تو جنت واسطے اذیتاں برداشت کیتیاں نے تو توحید لئی اللہ رب العالمین نو راضی کرن واسطے اپنے بچے نو ذبح کروا دیتا ہے لے پھر اسی تینوں جیندیاں جی دنیا تے جنت وکھا دینے ہاں ادھروں مسلمانہ سیدہ آسیہ فرعون گلاں پیا کردا ہے سیدہ دے چہرے تے مسکراہٹ آئی کیوں مسکراہٹ آئی آ پھر اللہ دا قرآن پڑھ خالق کائنات دا قرآن گواہ اللہ رب العالمین نے فرمایا اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ اللہ رب العالمین نے فرمایا نیازیہ تو توحید دا دامن نہیں چھڑیا تو کسی غیر اللہ دے سامنے نہیں جھکی تینوں اولاداں واسطے تیری اولاد ذبائی تو میرے تو علاوہ کسے نو نہیں پکاریا تو شرک نہیں کیتا لے پھر تو ساڈے نال پیار کیتا ہے نا تو ساڈے نال محبتاں کر دیے نا ساڈا اصول مرن تو بعد جنت ملے گی مگر تو ساڈے نال پیار بھی انوکھا کیتا تو ساڈے نال محبت بھی انوکھی کیتی ہے تے لے پھر ساڈی محبت دا انداز بھی انوکھا ویکھ لے ساری دنیا مرن تو بعد جنت ویکھے گی تو جیندے جی جنت ویکھ لے پھر اللہ دی محبت ویکھ اے توحید دا دامن پھڑیا اے جدوں سیدہ آسیہ آپ مسکرا پئیاں تے فرعون دی نظر پئی اے جدوں فرعون دی تے فرعون دے منن والیاں دی نظر پئی اے سیدہ آسیہ دی مسکان وال نظر پئی تے جناب والا فرعون کہن لگا کہ انج پیا لگدا اے جویں بی بی پاگل ہو گئی ہے اے بی بی جناب والا سٹیا گئی ہے انہاں تکلیفاں تو بعد ہس دی پئی ہے مگر ظالمہ فرعونہ تینوں کی پتا انہیں جس رب نال کنٹیکٹ کر لیا سی اس رب نالے دا رابطہ مضبوط ہویا اے جس واسطے دنیا تے آئی سی اللہ نے دا مقصد ہی پورا فرما دیتا ہے خدا دی قسم توحید دا دامن ہے جڑا بندہ توحید دا دامن نہیں چھڑدا رب العالمین دی رسی نو مضبوطی نال پکڑ لیندا ہے خدا دی قسم اللہ دی دنیا بھی بہتر بنا دیندا ہے اور وہ دنیا تے بھی مالا مال ہے اسی کہہ دئیدا نا کہ لو جی وہ فلانا تے بھابی ہے او دے تے کچے مکان نے او دا تے کوٹھا بھی ڈگن والا تے اونوں تے دسیا کہ فلانے بابے کول چل جا تیرا کام چل جائے گا او چلیا ہے دنیا دے کماں دی فکر نہ کریا کر صرف رب العالمین دی فکر کریا کر کیونکہ ساری کائنات نالو ود ماں باپ نالو ود اگر انسان دی کوئی فکر کرنے والا ہے اپنے بندے دی کوئی فکر کرنے والا ہے تو میرا اللہ ہے اللہ دی ذات فکر کرنے والی ہے چلے آئے دنیا دے کھیڑ کھڑونے چھڑ دے اپنے رب والا جا کھیڑ کھڑونے اسی کی چھڑنے نے ہر مہینے ساڑی کوئی نہ کوئی نوی رسم آ جاندی ہے آج 2021 پہلی تاریخ ہو گئی خدا دی قسم عزتاں دے جنازے نکل گئے تسی فیس بک اٹھا کے دیکھو یہ میرا پیغام سن لینا نوجوانوں تسی بھی سماعت فرما لینا اسی ایمان والے ہیں اسی کلمہ کی پڑھیا ہے پڑھو تے صحیح لا الہ الا اللہ محمد الرسول اللہ اسی جدو اسلام قبول کیتا دین اسلام دی اندر آئے آؤ میرا پیغام کسی نو برا لگے یا اچھا لگے مگر میں بات رسول اللہ دی کرانگا بات رب دے قرآن دی کرانگا تینوں تے مینوں پیدا کرنے والا کون اللہ دی ذات ہے نعمتاں دین والا اللہ ہے ساواں دیاں لڑیاں چلاؤن والا اللہ ہے تینوں تے مینوں بناؤن والا اللہ ہے دن رات نو بناؤن والا اللہ ہے سورج تے چاند دا مالک اللہ ہے تے مہینیاں نو تشکیل دین والا کون ہے مہینیاں نو تشکیل دین والا اللہ ہے اور پہلا اسلامی مہینہ رب دے رسول نے قرار دیتا کنوں پتہ ہی نہیں سانو محرم الحرام نو کنوں
محرم الحرام نو اسی محرم الحرام نو چھڑ دیتا، اسی سفر نو چھڑ دیتا، ربیع الاول ربیع الثانی نو چھڑ دیتا، رجب شعبان رمضان نو چھڑ دیتا، اسی انگریزاں دیاں چالاں چلے۔ اج اپنیاں اولاداں دے چہرے ویکھو، نوجوان بیٹھے ہو شیشے دے اندر کھڑے ہو جانا اور اپنے آپ نال سوال کرنا، میری بات دا برا محسوس کرو یا نہ کرو، مگر ایک واری شیشے دے سامنے کھڑے ہو کے اپنے چہرے وال ویکھنا، تینوں تے مینوں پیدا کرنے والا رب ہے اور عطا کرنے والا رب ہے، شریعت دین والے مصطفیٰ کریم علیہ السلام نے، اور تو فخر کر کہ تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی۔ یقین کر اس امت آن واسطے نبیاں نے دعاواں کیتیاں کہ اللہ سانو آخر الزمان نبی جناب محمد الرسول اللہ دا امتی بنا۔ آج اگر تینوں تے مینوں بغیر منگیوں اتنا وڈا اللہ نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اللہ نے تیرے تے میرے تے احسان کر دیتا، اسی احسان دے منکر، اسی نبی دی شریعت نو نہیں من دے، نبی دے تہوار نو نہیں من دے، نبی دے اعمال نو نہیں من دے، نبی دی افعال نو نہیں من دے، نبی دے مہینیاں نو نہیں من دے، نبی دی سیرت نو نہیں من دے، اتھوں تک نبی دی سیرت نو نہیں من دے۔ تیری تے میری داڑھی اج ہے تے انگریز جیسی یہودی نے تینوں تے مینوں سٹائل دے دیتا، کیوں؟ تاکہ تیرے تے میرے گھروں رب دا قرآن نکل جائے، نبی دی سیرت نکل جائے۔ اج اپنے بچیاں نو دیکھ لو، ہاتھ دی اندر موبائل ہے، ذرا غور کرنا، اج کل واٹس ایپ تے سٹیٹس لگدا ہے، نوجوان اپنی تصویر اگے رکھ کے، نوجوانوں اس بات تے غور کرنا، اپنی جناب تصویر اگے رکھ کے نوجوان کتے گانا گا رہا ہے، کتے میوزک تے اپنے چہرے نو سنوار رہا ہے۔ کدی غیرت کر، باپ جدو بیٹے دا سٹیٹس ویکھے، بہن بھرا دا باپ بیٹے دا سٹیٹس ویکھے، او چلیا دا منہ پنیا کر کہ تینوں پیدا کرنے والا رب ہے، تینوں دین اسلام دین والا محمد عربی ہے۔ او چلیا تیری تے زندگی دے اندر، تیرے اعمال دے اندر، تیرے چہرے دے اندر، تیری صورت دے اندر، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ تیرے سر دے والا تو لے کے پیراں دے ناخن تک ہر چیز شریعت مصطفیٰ دے اندر ہونی چاہیے۔ ذرا غور کرو، اج اسی اس بات تے توجہ کریے۔ وہ اکثر ساڈے بھی یار بیلی نے نوجوان، وہ بھی کہہ دیں لے توں وڈا کتے مولوی رہندا نہیں ہن سانوں سمجھاؤن والا۔ او چلیا میں کون ہوں نہ سمجھان والا، میری کی اوقات ہے؟ نوجوانوں میرے ویرو، اے دنیا ہے، اے مک جانی ہے۔ اسی ادھروں مثال دے دیئے کہ رب نے دو کان دیتے نے، ایک کان سنن واسطے تے دوسرا کڈن واسطے۔ اگر تو ایک تو سن کے رب دا قرآن ساری زندگی، نبی دی سیرت ساری زندگی ایک پاسوں سن کے دوجے پاسوں کڈدا رہے گا، خدا دی قسم جہنم دے انگارے بھی ایک پاسوں وڑن گے تے دوسرے پاسوں نکلن گے، بلکہ وہ منہ چوں وڑن گے اور خدا دی قسم تیرے پخانے والی جگہ تو نکلن گے، تیریاں آنتھڑیاں باہر کر دین گے، تیرا جگر ساڑ دین گے۔ پھر تینوں پتا چلے گا کاش کے دنیا تے رہ کے رب دا قرآن تے عمل کیتا ہوں، نبی دی سیرت تے عمل کیتا ہوں۔ وہ چلیا اپنا سٹیٹس، یہودی نے تینوں اپنا سٹیٹس دیتا، تو یہودی نو اپنا پیغام سنا، یہودیوں یہود و نصارہ نو دس، اپنے سٹیٹس تے رب دا قرآن لگا، نبی دی سیرت لگا، نبی دیاں حدیثہ لگا، بلال حبشی دی زندگی لگا، صدیق اکبر دی شان لگا، تاکہ یہود و نصارہ نو پتا چل جائے کہ مسلمان دے بچے دا، مسلمان دی پہچان ایک ہے جدا نام ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ دعا کریا کر اللہ تینوں رب دے قرآن تے اور نبی دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور اے دنیا دے سال مہینے، اے جنوری فروری مارچ اپریل، اے سارے یہود و نصارہ دے پراپوگنڈے نے۔ اگر وہ چاہندے تے ساڑھے مہینے دے نال مکس نہیں سی کر سکدے، مگر انہوں نے نہیں کیتا۔ کیوں؟ کیونکہ تینوں تے مینوں دین اسلام تے کڈنا چاہندے نے۔ نوجوان میرے بھی بھائی نے، وہ بھی غلط کام کردے نے، تسی بھی سارے نوجوان میرے بھائی ہو، ذرا غور کر کے تینوں شریعت مصطفیٰ دے اندر رب نے پیدا فرمایا، وہ اپنے نبی تے چلیا فخر کریا کر۔ اے شاہ رخ خان تے سلمان خان تے نہ فخر کریا کر۔ تو جناب آج کسے کبڈر نو، کسے گویے نو مل لوے تے نال تصویر کھچانا، کدی رب دا قرآن ہاتھ چ پھڑ کے تصویر کھچائی ہے تو
کدی رب دے قرآن نو یا نبی دی حدیث بخاری مسلم نسائی ترمذی امام سیوطی دیاں کتاباں پڑھ کے کدی اپنے نال منہ دے کر کے کدی بخاری دی تصویر کھچ کے سٹ یہود و نصارا نو دس کہ اسی نبی پاک نو منن والے ہیں نبی دیاں حدیثاں نو منن والے ہیں تے دعا کرو اللہ سانو دین اسلام تے چلن دی توفیق عطا فرمائے وما توفیق الا باللہ